الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا، والصلاة والسلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا، وعلى آله وصحبه أجمعين. كنتم خير أمة أخرجت للناس إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. باواد بلند روشی. صلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين. لائق تکریم و احترام معالی مرتبت ذوی احترام علماء کرام، صاحبزادگان حضرت صاحبزادہ پیر طریقت رہبر شریعت حافظ پیر منیر حسین صاحب چشتی دامت برکاتہم العالیہ، آپ دے برادران، پر نور تقریب سالانہ عرس مبارک حضرت پیر طریقت رہبر شریعت استاد الحفاظ حضرت پیر محمد حیات چشتی صاحب آل اللہ مقام نور اللہ مرقدہ، آپ دے سالانہ عرس مبارک دی تقریب دے اندر اسی حاضر ہاں. اللہ تعالیٰ آپ دے درجات بلند فرمائے، اور جتنے احباب تشریف لے آئے ہو اللہ سب نو دارین دیاں سعادتاں عطا فرمائے. صاحبو اللہ تعالیٰ نے تھوڑا جا کٹ کر دیا مجھے نا، اللہ تعالیٰ نے بہت بڑا فضل فرمایا، سانو نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دا غلام مسلمان بنایا. اسلام اتنی بڑی نعمت ہے، ساڑھے فہم و شعور تو بالا تر کرم ہے جو اللہ تعالیٰ نے ساڑھے تے فرمایا ہے. صاحبو کچھ چیزاں نے جڑیاں انسان نو پیسے دے نال نہیں مل دیاں، زور بازو دے نال میسر نہیں، وجاہت و عہدہ دے نال اس کا حصول نہیں. اللہ تعالیٰ فضل فرمان تے اللہ مفتی عطا فرمان دے. ایک کو بھی سوتر کٹ کر دینا، زیادہ نہیں. جتنے احباب تشریف فرماؤ، سانڈے جو کوئی آدمی اپنی مرضی دے نال اس وقت وچ پیدا نہیں ہویا، ساڑھی مرضی نہیں. لکھوں کا انسان گزر چکے نے، لکھوں کا آنے والے نے، اس وقت وچ اسی اپنی مرضی نال نہیں آئے. جتنے احباب تشریف فرماؤ، ساڑھے جو کوئی بندہ اپنی مرضی دے نال اپنی برادری قبیلے وچ پیدا، ساڑھی مرضی نہیں. جتنے احباب تشریف فرماؤ، ساڑھے جو کوئی بندہ اپنی مرضی دے نال مسلمان پیدا. سوچ اللہ تعالیٰ چاندے حضرت آدم علیہ السلام دا حقیقی بیٹا بنا دے. اللہ تعالیٰ چاندے زمانہ نوح علیہ السلام اندر پیدا فرما دے. اللہ تعالیٰ چاندے موسیٰ و عیسیٰ علیہ السلام دا غلام بنا دے. اللہ نہ کرے اگر تو ہندو قوم چ پیدا ہو جائے. پیدا ہونا بستی بات نہیں. ساری زندگی مندران دیاں گھنٹیاں بجاندہ بجاندہ بتان دی پوجا کردہ واسلے جہنم ہو جاندہ، تینو اگ لا کے جلا دیتا جاندہ، تینو شعور بھی نہ ہوندہ. اللہ نہ کرے سکھ قوم چ پیدا ہو جاندے بے حجامتے ہی مر جاندے، سنو شعور بھی نہ ہوندہ. کیمونسٹان دے اندر، جینسٹان دے اندر دیگر کسے بھی کافر دے گھر آ جاندے. اکثریت دے نال انسان جڑے گھر پیدا ہوئے مذہب ہوئی ہوندہ ہے، مگر جس تے اللہ کرم فرمائے. صاحبہ بات علماں دی نہیں، ہر قوم اندر سکالر ڈاکٹر پی ایچ ڈی سائنسدان موجود نے. بات اللہ تعالیٰ دے فضل دیئے، اس نے ساڑھے تے فضل فرمائی ہے، بن منگیاں کملی والے مصطفیٰ دی غلامی عطا فرمائی.
یہ بہت بڑی نعمت ہے. دنیاوی زندگی آلہ حضور دی غلامی دی برکت دے نال. دنیا دی سچی ترین قوم نبی پاک دے غلام مسلمان نے. سب تو کم بیماریاں مسلمانہ دے اندر نے. سب تو آدھا نظام خوراک مسلمانہ دا ہے. سب تو زیادہ ونڈن والے مسلمان نے. سب تو زیادہ آدھا نظام تناسل حلالی ہونا مسلمانہ وچے. سب تو آدھا باہمی محبت ایک دوسرے دنال مسلمانہ اندر ہے. تیرے قریب والا ملک انڈیا ہے, گائے پیشاب کر دی ہے, ہندو نوجوان پی رہی ہے, پی ایچ ڈی پی رہی ہے, سکالر پی رہی ہے, ڈاکٹر پی رہی ہے. تیرے قریب والا ملک چائنا ہے, پی ایچ ڈی ڈاکٹر پڑھیا لکھیا بندراں تے لنگوراں دا سوپ پی رہی ہے. چائنا دے قریب تھائی لینڈ ہے, کتے دا گوشت ہوٹلاں تے بکدا ہے, پڑھے لکھے پی ایچ ڈی ماسٹر ٹیب لوگ کھاندے نے. برطانیہ دے اندر کاکروچ پاؤنڈاں اندر بکدا ہے, انگریز کھاندے نے. پر تیرے علاقے دا جانوراں دا چرواہا ہوئے, ایک دن مسجد تے سکول نہیں گیا, صرف کلمہ گو مسلمان ہے, پیاس دے نال ہلکان ہو جائے گا, گائے دا پیشاب نہیں پیے گا, بھوک دے نال ہلکان ہو جائے گا, کاکروچ نہیں کھائے گا. سوال یہ پڑھیا لکھیا کھاندا ہے, این پڑھ کیوں نہیں کھاندا؟ جواب ایک کوئی ہے تین پر اندے کلچر دا قبلہ سونے محمد دا مدینہ بنیا ہویا. یہ رسول پاک دا غلام مسلمان ہے. جتنے جناب تشریف فرماؤ سب اپنے باپ دیو. اے بھی بڑا ہم اسلام صرف مسواک امامہ داڑھی تے مولویاں دا کم نہیں. جناب باپ والی ہو, قبیلے والی ہو. یورپ دے اندر بعض لوگوں میں نعمت نہیں. انگریزوں نے پوچھا جائے تیرے باپ دا نام کی ہے, سامنے جگہ ذرا مہربانی فرما جائے, تیرے باپ دا نام کی ہے؟ وہ مسکرا کے کہے گا میری امی دی تے شادی نہیں ہوئی. او دے بوائے فرینڈ کنے نے 20-25 پتہ نہیں ہے کس ہے. اگر تو باپ والے ہیں, اگر تو قوم قبیلے برادری والے ہیں, اے بھی مصطفیٰ کریم دی برکت دے نال برادری والے ہیں. صاحبو ناسی اپنی مرضی نال آئیں آتے نہ مرضی نال یقیناً جانا ہے. جی آ گئے ہیں جانا ہے. جان دا ویلا ہوندا فرشتے لین آندے نے, کافر دے منہ تے تماچے مارتے نے. یضربون وجوہہم و ادبارہم, قرآن مجید ہے. کہندے نے اے نفس خبیثہ نکل. ٹائم ہو گیا ہے. جس طرح زندہ جانور تو کھال کھچی جائے اتنی تکلیف کافر نوں ہوندی ہے جانکونی دے وقت. مومن کیویں جاندا ہے؟ فرمایا والناشطات نشطا, قسمیوں نہ فرشتیاں دی جڑے گرا کھول کے آرام نال لے جاندے نے. یہ آرام نال گیا ہے, اس نوں مار پیندیاں لگے, آرام نال کیوں گیا ہے؟ حضور دی غلامی دی برکت دے نال. مومن دی قبر جنت دا باغ ہے, کافر دی قبر جہنم دا گڑا ہے. یہ دی باغ کیوں ہے, دا گڑا کیوں ہے؟ جواب ایک کوئی, یہ باغ ہے حضور دی غلامی دی برکت دے نال. قیامت آئے گی, ہر چیز فنا ہو جائے گی, 40 سال تک سرناٹا رہے گا. موت اکبر آئے گی, قبراں والے بھی فوت ہو جائیں گے, عذاب قبر دین والے بھی فوت ہو جائیں گے. 40 سال سرناٹا رہے گا. اللہ سبحانہ و تعالی دی ذات تے اللہ دا ذکر باقی رہے گا, تے اللہ دے محبوب دا ذکر باقی رہے گا. اللہ خود بھی اپنا ذکر ہے, لا احصی ثناء علیک کما اثنیت علی نفسک, مسلم شریف. اللہ خود بھی اپنی ثنا بیان کر دے. 40 سال بعد دوبارہ زمین بچھے گی. یوم تبدل الارض, زمین اندر کوئی ٹوا ٹبا ندی نالا پہاڑ نہیں ہوئے گا, روٹی دی طرح. آخری مرتبہ سورج چڑھے گا, ایک دن 50,000 سال دا ہوئے گا. اے بھی گلہ سوچیا کرو. 50 کان مقدارہ 50,000 سنہ, 50,000 سال دا ایک دن ہونا ہے. آدم علیہ السلام نو گزریا صاحبو 10,000 سال جے نہیں ہوئے. ایتھے بڑی زندگی ہوئے 100 نہیں ہوندی, بڑے کم میں شادر ہونا دا. تے جس کافر نو 50,000 سال کھلونا پہ گیا. اے بات جو حلانو فلانا بڑا چنگا ہے جی, بمونڈا پڑھ جاتے اسی فرانس ٹوڑ دینے, موجہ ہی موجہ نے. فلان بڑے چنگے نے, تیرے تو چنگا کوئی بھی نہیں. جدو 50,000 سال جنو تانبے دی طرح تپتی زمین تے کھلونا پہ گیا, رڑی تے اتھے نکل جانی ہے. عذاب نار علیحدہ ہے, پر مومن واسطے وہ دن انج گزرنا ہے جے میں 2 رکعت نماز پڑھی ہے حضور دی غلامی دی برکت دے نال.
اگلا جہان اللہ دی رحمت دے نال جنتی عقیدے دی درستی عملاں دا ذخیرہ چنگیاں دی سنگت تے اللہ دا فضل ہویا اہل جنت جدو جنت وچ جان گے اللہ 4 نبیاں والیاں جسمانی نعمتاں عطا فرمان گے اللہ ہر جنتی نو آدم علیہ السلام دا قد دینا ہے اے قد جنت نہیں ہوئے گا 5.5 فٹا 6 فٹا خلق اللہ آدم علیہ صورت ہی طولہ 60 ذراعاً اللہ نے آدم علیہ السلام نو 90 فٹ لمبا قد عطا فرمایا ہر مرد و عورت دا قد 90 فٹ ہوئے گا دوسری نعمت اللہ عیسیٰ علیہ السلام دی جوانی عطا فرمان گے 30 سال 30 سالان دی عمر جڑا جسم ہوندہ ہے جنت چاہا ہوگے اس کے اندر تغیر نہیں آئے گا جنت میں داڑھی نہیں ہوئے گی کسے دے داڑھی نہیں ہوئے گی مچھا نہیں ہوں گی بغلان دے بال نہیں ہوں گے زیر ناف بال نہیں ہوں گے پیشاب نہیں آئے گا پخانہ نہیں آئے گا نک نہیں بہے گا کھنگار نہیں آئے گا کسی عورت نو مہواری نہیں آئے گی نفاس نہیں آئے گا کوئی بندہ لنگڑا نو جاننا کانا ٹھبا پہنگا ٹیرا جنت نہیں ہوئے گا صبر کی طاقت سوواں گے بھی ایتھے تو سوں لئی دے فرمایا نوم و خل موت میرے صاحبو نیند موت دی پہنے انہا اہل الجنت لا یموتون جنت دے وچ موت نہیں ہوگی نیند دا تصور ہوئے گا ہی نہیں تیسری نعمت اللہ ہر جنتی نے یوسف علیہ السلام دا حسن عطا فرمان گیا روئے کائنات اس وقت یوسف علیہ السلام ورگا حسین کوئی نہیں زنان مصر نے تکیا ہونا کہ اللہ دی قسم بشر نہیں یہ تو عثمان و فرشتہ آ گیا بشر اتنا سونا نہیں ہوتا چوتھی نعمت اللہ کملی والے مصطفیٰ دی زبان عربی عطا فرمان گے آدم علیہ السلام دا قد عیسیٰ علیہ السلام دی جوانی یوسف علیہ السلام دا حسن نبی پاک دی زبان عربی تے رہنا کنی دے رہے فرمایا کدی موت نہیں آنی اے کدی میری عقل تو برائی میری عقل اس تا حصول نہیں کر سکی نہ کر سکے خیال آندہ کنے بلین ٹریلین سال جدو بلین ٹریلین سوچے آباد آئی سال تام بڑھ دینے جے دین ہون مہینے تام بڑھ دینے جے دن تیرا ہاتھ ہونتا نو کیا نہیں وَبِلْ يَوْمِ الْآخِرَ آخری دینے تھے ہونا ہے جنت نہ دین ہونا نہ رات اللہ سورت تے چاند نو پھڑ کے دوزخ دے کنارے سڑ دینا ہے صدا رہنا ہے تے صاحبو یاد رکھنا او نعمت ملنی اس نوے جڑا کملی والے مصطفیٰ دی غلامی لے کے گئے یا پہلی انبیاء دی لمٹے شریعت چنہ دی غلامی لے کے گئے قیامت تک بھی تو شکر ادا کرے کم میں اللہ تینو بن منگیا نبی پاک دا غلام بنا چھڑے ہاں ہون اگلا جملہ جے غلام بنا دیتا ہے نا تے پھر غلام بنیے سکے نہیں میں صدقے جاننی ہوں اے عشق بڑا سن لے ہے قربان جاننی ہوں اوکھا ویڑا وے تے ملتان جاننی ہوں سونے دے غلام جے بنایا غلام رہیے غلام بنیے غلام اٹھئے تینو پوچھنا نا بے باؤ جی تو اڈا مذہب کیے تے تے اتے سبقت اللہ ہوئے نبی پاک دا غلام تو نظر بھی آنا چاہیے اور واللہ میں نو اللہ دی قسم ہے عزت نبی پاک دی غلامی وچ نچوڑ کڈے نے جتنے حضور دے غلام زیادہ ہو گے اللہ تھوڑی عزتہ میں اضافہ فرما چھڑے تو صاحبو حضور دے غلام ہو جائیے آقا کریم علیہ السلام نے فرمایا واللہ میں محمد نو اللہ دی قسم ہے عزت میں محمد دی غلامی وچے ذلت میری نافرمانی وچے ہن سودے دو نے تو کیڑا لینا ہے تیرا نفس تے شیطان تینو یہ سودا خریدن نہیں دیندہ تے دشمن نے دشمنی تو علاوہ کچھ نہیں کرنا آقا کریم علیہ السلام دی غلامی اللہ خود محبت کر دینے عثمان فَتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ فرمایا میری اتباع کر رہو اللہ محبت فرمائے واحد ذاتی آقا کریم علیہ السلام دی جو ساڑھے واسطے رول ماڈل نے جنہ دی زندگی اللہ نے اسوہ حسنہ بنا چھڑی ہے اللہ دے نائب نے اللہ دے خلیفہ نے اللہ دی ذات و صفات دے مدہر نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم تے آقا کریم علیہ السلام دا غلام دونہ جہانہ وچ عزت والا ہے میرے آقا کریم علیہ السلام تشریف لے آئے اے کچھ گلنا اس امت نو اللہ نبیاں والیاں دیتیاں نے قدر کوئی نہیں نبیاں والیاں حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ اللہ تک ہر قوم نے نبی دا کلمہ پڑھے ہے تے ہر نبی نے کملی والے دا کلمہ پڑھے ہے لَتُؤْمِنُنَّ بِهِ اللہ سنو اس مصطفیٰ کریم دی غلامی عطا فرمائی آقا کریم علیہ السلام ہدایت دا سر چشمہ اللہ دا کلام نہ لے کے آئے قرآن مجید تھیوری
رسول پاک نے پریکٹیکل قرآن مجید علم اگر قرآن مجید دی مجسم عمل ویکھنا ہے کملی والے مصطفیٰ کریم دی ذات ہے جیڑی اللہ نے ہر بندے واسطے اسوہ حسنہ بنا چھڑی ہے اور قرآن و کتاب ہے جیڑی موجد ہے اے ان چونکہ ساڑھے تے نظام جیڑا مسلط ہے اس سمجھے نے شدے بچارے قرآن والے تے غریب ہندے نے دنیا کائنات تے جیڑا قرآن والا ہی رہ سب تو اچھا ہے جنہوں اللہ قرآن مجید دی نعمت عطا فرمائی ہم علماء چھڑ کے باقیہ کو سبحان اللہ ہم مہربانی توڑی گرامی قدر آقا کریم علیہ السلام تے قرآن آیا حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم سنت عقید ہے کہ ساڑھے آقا قرآن پہلے ہی پڑھ کے تشریف لے آئے یہ ساڑھا عقید ہے مسلمانہ دا الرحمن واللہ القرآن رحمان نے اپنے محبوب نو قرآن دی تعلیم عطا فرما چھڑ دی ہے ماشاءاللہ چلو ماشاءاللہ تشریف لے آئے بیٹھو مہربانی بیٹھے تشریف رکھے مہربانی آقا کریم علیہ السلام قرآن مجید پڑھ کے تشریف لے آئے اس دی وجہ آقا کریم علیہ السلام غار حرا دے اندر نے جبریل اقرا لے کے آئے جڑا حافظ ہوئے انہوں جتھوں بھی سنائیے نا پتہ ہوندہ ہے کہ کتھوں قرآن پڑھیا جا رہے ہیں حضور آقا کریم علیہ السلام تے اقرا آیا سونا پڑھو فرمایا مانا بقارین میں پڑھنے والا نہیں ہون اقرا بعد ہے نا جوہلا جڑے جنہیں سکالر ٹیپ ترجمہ حضور فرمایا میں نے پڑھنا نہیں آندا اس دے اندر کی اقرا تے اقرا پڑھ لیں دے فرمایا مانا بقارین میں پڑھنے والا نہیں کیونکہ کملی والے پڑھان تشریف لے آئے تے مانا بقارین دا ایک معنی میں پڑھ سکنا پر تیرے آنکھیاں نہیں پڑھنا لائن بسطہ الیہ یدک لتقتلنی مانا بباسطن مانا بقارین میں قرآن مجید تو استشہاد پڑھنا پیا فرمایا میں ہاتھ چک سکنا چکنا نہیں پڑھ سکنا پر تیرے آنکھیاں نہیں پڑھنا تے عرض کیتے بسم ربک الذی میں تے پیغام لے کے آیا بسم ربک الذی کملی والے نے پڑھنا شروع فرمایا تے اجا قرا دا معنی جاری کرنا بھی ہے قرو جڑا ہے قرآن مجید دیاں مختلف جڑیاں لغتاں دے قرو اقرا سونا جاری کر دے وہ جڑا پیغام لے کے آئے نا ویڑا آگیا انہوں جاری کر دے ہو فرمایا مانا بقارین تیرے آنکھیاں نہیں کرنا کیا بسم ربک الذی یہ او دا پیغام آگیا ہے جڑا لے کے آئے ہو پیغام انہوں جاری فرما دے ہو حضور نے پڑھا شروع فرمایا قرآن مجید آیا جدو پہلی آیا تقرا 5 تے رسول پاک لے کے آئے مکے والے ایک جملہ بکیا کہنے لگے مجنون ہو گیا ہون جے دا کام کریے نا حوصلہ رکھی دے تسلیاں بھی ہو دیں دے پہلی آیت ہے اقرا دوسری نون والقلم مکے والے کیا مجنون ہو گیا اللہ خلا کے کائنات نے فرمایا نون والقلم وما یسترون وما انت بنعمت ربک بمجنون قرآن مجید پڑھ رہے ہیں اے میرا کملی والا نون والقلم سونا دعا تو قلم دی قسمیں کی مانا قیامت تک کلمہ تو آڈی شان لکھن گئیاں جو کتاب بمچ لکھیا جائے گا حبیب آپ دی شان میں لکھیا جائے گا فرمایا وما انت بنعمت ربک بمجنون تیرا رب کہہ رہی ہے اپنے رب دی نعمت دینال تو مجنون تے نہیں قرآن مجید دی دوسری آیت مبارکہ آئی اگلی آیت مبارکہ یا ایوہ المزمل جیڑا مبلغ ہے جیڑا تبلیغ کرنے والا ہے او دے واسطے لازم ہے تہجد دی نماز بھی پڑھو جیڑا تہجد پڑھے گا میرا اللہ دی گل وے تاثیر پیدا کر دے گا اللہ سبحانہ و تعالی دا حلقہ احباب دے اندر برکتاں دے گا پھر اللہ خلاق کائنات نے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نو قیام دا حکم ارشاد فرمایا نال یا ایھا المدثر قم فانذر وربک فکبر نال تہجد دا حکم آیا پنجویں وحی سورہ فاتحہ آئی نبی کائنات دی بارگاہ عالیہ دے اندر وحی آن لگ پئی
گئی جبریل لے کے مکے والے کہنے لگے محمد نے کوڑوں بنا لیا رب نے چیلنج کیتا فرمایا مکے والیو فاتو بے سورہ تم مثلے ہی ایک قرآن دی سورت دی ایک مثل لے آؤ ودعو شہداء اکم من دون اللہ اللہ تو علاوہ توڑے جتنے حمیتی نے انہوں نے بلا لاؤ انہوں نے دعوت دے دیو اگر تسی سچی ہو فَإِلَّمْ تَفْعَلُوا وَلَنْ تَفْعَلُوا نہ تسی لیا سکے ہو نہ قیامت تک لیا ہوگے فَاتَّقُوا النَّارَ الَّتِي اُعِدَّتْ لِلْكَافِرِينَ اگ تو بچ جاؤ مکے والے کہنے لگے رحمت کائنات نے قرآن کولو بنا لیا ہے اللہ خلا کے کائنات نے چیلنج فرمایا چیلنج ہو مکے والی ہے تسی بھی عربی ہو میرا محبوب بھی عربی ہے قرآن بھی الف تو لے کے یا تک حروف تو مرکب ہے تو اڈا کلام بھی الف تو لے کے یا تک مرکب ہے اے مکے والی ہو لیاؤ قرآن یہ دی سورت دی مثل لے تو جو کرنا یہ سورت سین دے نال ہے بات تفسیران دے اندر سواد نال بھی آیا ہے یہ دا معنی بندہ ہے فاتو بے سورہ لوگوں میرے محمد ورگی کو سورت لیاؤ تے صحیح مہربانی ماشاءاللہ ماشاءاللہ تشریف رکھے تشریف لے آئیے گرامی قدر قرآن مجید ہے فرمائے سورۃ من مثلہ ہی میرے کملی والے ورگی سورت لیا ہوتے صحیح جڑا ایویں دی گل کرے جویں دی مصطفیٰ بیان فرما رہے عرب عاجز ہو گئے سوال عرب عاجز کیوں ہوئے آج تک ساڑھے کٹر دشمن عیسائی نے یہودی نے ہندو نے پر قرآن مجید و کتاب مقدس ہے جس تک آج تک کسی نے اعتراض کرن دی اگر کوشش بھی کی تھی اس تے منہ اندر خاک پئیے قرآن مجید بلکہ سونگل نہیں چکے ویکھیا کیونکہ اللہ دا کلام ہے کتاب موجز ہے انہاں کہا لیاؤ اللہ فرمایا پہلے سی شاعری شیر بڑے عروجتے سن شاعر سبا ملکہ کعبہ دینا لٹکائے ہو سن معشوقہ دا ذکر کفا نبکی من ذکرہ حبیب و منزلی شیر چل دے سن اے لام دا ملکہ ہے اے جڑا فلاں میم والا ملکہ ہے سبا ملکات خانے کعبہ نے لٹکائے سن جب قرآن آیا انہوں نے دیمک لگ گئی اسیاں پنجابی کچھ گلنا ساڑی ذہن تو اچھیاں نے جان دے نہیں قرآن نادل ہویا شاعری بڑی عروجتے سی اے گامے دا کلام ماجدہ کلام ساجدہ کلام کدی اللہ دا بھی پڑھیا کرو شیر توجہ کرنا شیر ہندہ ہے بیت کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں آخرتے ہیں یہ جہاں چیز کیا لوہ قلم تیرے ہیں آگے ربائی 4 شیر مسدس 6 شیر آخر دا کافیہ برابر ہوگا قرآن مجید سورہ کوثر آئی توجہ کرنا اللہ خلا کے کائنات نے فرمایا اِنَّا آتَوْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ رَا آخرتی آیات مبارکہ دی آخرتے را رہی ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ آخرتے را رہی ہے اِنَّ شَانِيَكَ هُوَ الْأَبْتَرُ 3 آیت مبارکہ نے ایک شیر نہ ربائی ہے نہ مسدس سے میرے پیر حضرت مولا کائنات رضی اللہ تعالیٰ حیدر کرار نے آپ نے سورہ کوثر لکھی خانہ کعبہ دینا ویدہ کر دیتی تے نالے لکھیا دا 4تھا شیر پورا کرو ارباں والے ویخ دینے طواف کر دینے سر تھلے کر لین دینے سب کا مولکہ بڑے بڑے فصاح بڑے بڑے بلاغہ بڑے بڑے مناطقہ بڑے بڑے فلسفہ سارے گردن جھکا لین دینے بالآخر انہیں جواب تے دینا سی انہوں نے جملہ لکھیا اِنَّا آتَوْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِيَكَ هُوَ الْأَبْتَرُ تھلے انہوں نے کمنٹ نے اندے نے کریے کی ما هَذَا کلام البشر انج لگ دے کسے بشر دا کلام ہے ہی کوئی نہیں
अरबां वाले दबे लच्छी हो गए। अज आ गए नबी कायनात दी बारगाह च। हुण सवाल है अज दी किस गल दी? अरब वाले भी 29 हरूफ दी बोली बोलते हैं, कुरान भी 29 हरफां दी बोली बोलता। सुने ना, दुनिया ते मां ने पुत्र जम्मिया ही नहीं जेड़ा कुरान वर्गी अज भी गल कर सके। शेर ते पढ़े जाते हैं, कसीदा बुरदा शरीफ मीमी है, आखिर दे उत्ते मीम आंदा है, पर जड़ी बोली कुरान ने बोली अल्लाह अकबर। हुजम दे अंदर बड़ी आयात वालियां सूरतां, छोटी आयात वालियां सूरतां अल्लाह ने बलागत बयान फरमाई। उसके अंदर किसी मौलवी साहब आलिम नूं किया जाए हजूर एक 15 मिनट तकरीर करो, फलान तुहाडा मौजू है, पर जदों तुहाडा कलाम जेड़ा रुके तुहाडा आखिरी हरफ अलफ होना चाहिए। मां पुत्र जम्मे ही नहीं जेड़ा इवें दी तकरीर कर सके। हजरत जी 10 मिनट तकरीर करो, आखिरी हरफ तुहाडा नून होना चाहिए। मां पुत्र जम्मे ही नहीं जेड़ा तकरीर कर सके, आखिरी हरफ तुहाडा रा होना चाहिए। अरबी विच भी मां पुत्र जम्मे ही नहीं जेड़ा तकरीर कर सके। जदों इत्थे मामा नहीं जम्मे, अरबां वाले घुटने क्यों टेक गया कुरान अगे? अल्लाह खल्ला के कायनात ने कुरान भी नाज़िल फरमाया, अरबां ने सिर फड़ के बह गए। एक ही नाज़िल हो गया, बशर दा कलाम नहीं। ऐसियां सी सूरह मुबारका ने जिन्हां दी बलागत ऐसी है। सूरह नवाज शरीफ दियां आयतें मुबारका शुरू होंदियां ने, अल्लाह खल्ला के कायनात क़यामत दे हवाल बयान करदे ने। सूरह नवाज शरीफ दूसरी तीसरी आयत तो अगे अल्लाह फरमाते हैं अलम नजअलिल अर्द मिहादा। जरा ज़हन मेरे करना, आखिर ते आया अलफ, दाल दे अगे की आया? अलम नजअलिल अर्द मिहादा वल जिबाल औतादा। अलिफ वल जिबाल औतादा। अलम नजअलिल अर्द मिहादा वल जिबाल औतादा वखलकनाकुम अज़वाजा वजअलना नौमकुम सुबाता वजअलना अल-लैला लिबासा वजअलना अन-नहारा माशा वबनैना फौककुम सबअन शिदादा वजअलना सिराजन वहाजा वअंज़लना मिनल मुसिराति माअन सज्जाजा लिनुखरिज बिही हब्बन व नबाता वजन्नातिन अल्फाफा इन्न यौमल फस्ल काना मीकाता यौम युनफखु फिस्सूर फतातूना अफ़वाजा वफ़ुतिहतिस समाउ फकानत अबवाबा वसुय्यिरतिल जिबालु फकानत सराबा इन्न जहन्नम कानत मिरसादा लित्तागीन मआबा लाबिथीन फ़ीहा अहक़ाबा ला यदूक़ून फ़ीहा बर्दन वला शराबा इल्ला हमीमन व गस्साक़ा जज़ाअन विफ़ाक़ा इन्नहुम कानू ला यरजूना हिसाबा वकज़्ज़बू बिआयातिना किज़्ज़ाबा वकुल्ल शैइन अहसैनाहु किताबा फ़ज़ूक़ू फ़लन नज़ीदकुम इल्ला अज़ाबा इन्न लिलमुत्तक़ीन मफ़ादा हदाइक़ व अअनाबा वकवाइब अतराबा वकासन दिहाक़ा ला यस्मऊन फ़ीहा लगवन वला किज़्ज़ाबा जज़ाअन मिन रब्बिका अतान हिसाबा रब्बिस समावाति वल अर्दि वमा बैनहुमा अर्रहमान ला यमलिकून मिन्हु खिताबा यौम यक़ूमुर रूह वल मलाइकतु सफ़्फ़न ला यतकल्लमून इल्ला मन अज़िन लहुर रहमान व क़ाल सवाबा ज़ालिकल यौमुल हक़्क़ु फमन शाअ इत्तख़ज़ इला रब्बिही मआबा इन्ना अंज़रनाकुम अज़ाबन क़रीबन यौम यंज़ुरुल मर्'उ मा क़द्दमत यदाहु व यक़ूलुल काफ़िरु या लैतनी कुन्तु तुराबा। ए कुरान नाज़िल होया, अरबां वाले सिर फड़ के बह गए। वल्ला अज भी मां पुत्र नहीं जम्मिया। मुसलमाना तेनू कुरान दा पता ही नहीं। अज भी कोई दुनिया दा अरबी ईसाई कोई यहूदी साडे कुरान वाल उंगल क्यों नहीं चुकदा? मां पुत्र जम्मिया ही नहीं जेड़ा इवें दा कलाम कर सके। अल्लाहु अकबर। सूरह कौसर दे अंदर रा बयान होया। हुण आखिरी कुरान दी सूरत है कुल अऊज़ु बिरब्बिन नास। आखो सुभान अल्लाह। आज शेर आ गया तो सुना देंगे इंशाअल्लाह। कुल अऊज़ु बिरब्बिन नास यार सीन मालिकिन नास इलाहिन नास सीन मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास अलम तरा कैफ़ फ़अल रब्बुका बिअस्हाबिल फ़ील लाम अलम यजअल कैदहुम फी तदलील वअरसल अलैहिम तैरन अबाबील तरमीहिम बिहिजारतिन मिन सिज्जील फजअलहुम कअस्फिन माकूल वश्शम्सि वदुहाहा। आखिर तक की हा
والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فالهمها فجورها وتقواها قد افلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بتقواها اذ انبعث اشقاها فقال لهم رسول اللہ ناقۃ اللہ وسقیاها فکذبوه فعقروها فدمدم علیہم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها عرباں والے آجد ہو گئے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں قرآن مجید نے عرب نو گنگیاں کر دیتا سبا ملکہ نو دیمک لگ گئی جن شعراء دے شعر نے ضائع ہو گئے اللہ نے احسن الکلام جدو نازل فرمایا یہ اللہ سبحانہ وتعالی دا قرآن ہے یہ دے مثل کائنات تے ہے ہی نہیں فرمایا نہ تسی کیتی نہ قیامت تک دی مثل لیا سکو گے یہ اللہ دا کلام موجود ہے یہ دے ورگا دنیا تے کوئی کلام کرن تے قادر ہے ہی کوئی نہیں جی نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستانہ لیا سیال شریف زندہ باد آستانہ لیا سلو کے شریف آستانہ لیا پنڈی راما شریف توجہ ہے نا علماء چلو سمجھن گے سورۃ المومنون تے جو 18واں پارہ ہے لے صبح نو پڑھنا سورت طویل ہے ہر آخری عرف جتھے مکدہ نون ہے تے سیگا بھی جمع دائی قد افلح المومنون الذین هم فی صلاتهم خاشعون آخری سورت تک نون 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 ماں پتر مولوی جمعی نہیں مبلغ جڑا تقریر کرے تے آخری عرف نون ہوئے سورت القمر چن والی سورت ہے یہ ترجمانی میں کو بیان کردہ نہ تفسیران یہ تے صرف نظم دا ہے جڑا اجاز ہے اقتربت الساعہ ونشق القمر را پوری سورت دا آخری عرف اللہ نے را ذکر فرمایا حضور دی بارگاہ آجد ہو گئے ترجمہ علیحدہ ہے سکھنا علیحدہ ہے سکھانا علیحدہ ہے ایدہ عمل علیحدہ ہے پھر ایک کتاب ہے جڑی بندے نو اللہ نال ملا چھڑ دی حضور آقا کریم علیہ السلام نے کتاب موجز تلاوت فرمائی لوگاں دے دل بدل گئے جس چیز سے اتے قرآن پڑھیا گیا دل بدل گئے حضور دی بارگاہ علی اندر آگئے دل دے بیٹھے عمر بن جمور رضی اللہ تعالی قبیلے دے چودھری سن ایک لتوں معذور بھی سن گھر وچ بت رکھیا اسی بتا ویداں کیتا اسی پترا نے گئے حضور دا کلام سنیا مسلمان ہو گئے تے بت لیا کے نا انہیں سڑ دیتا عمر بن جموع آئے انہیں ویکھیا خدا کوئی نہیں باہر ویکھیا سٹیا ہویا ہے خوشبو لگائی پھر ٹنگیا اگلے دن خطرہ منڈلا رہا سی عمر بن جموع رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک چھوٹی جی تلوار نال ٹنگ دیتی تھی کہنے لگے میرا خدا جڑا تینوں چکن آیا آپ پہ ہی نہیں بڑھنے پترہ نے پھر چکیا روڑی تے سڑتا صبح ہوئی تے جدو باپ ڈیرے تے آیا ویکھیا خدا کو نہیں پترہ نے سورہ فاتحہ تلاوت کی تے عمر بن جموع جتھے کھلوتا سی کھلوتا رہا کیا ہوئے پتر ہوا کس طرح کلام پڑھے ہیں میں شعراء نجومی کاہن جادوگریں دے کلام تو واقف آئے انہاں دا کلام نہیں پتران کے ابا جی وہی کلام ہے جڑا عرشاں دے مالک رحمان نے کمری والے تے نازل فرمایا تے بس دل دے تالے کھل گئے کفر باہر آیا ایمان داخل ہو گیا حضور دے قدمان چھمیاں غلامی چ بھرتی ہو گئے اسا قرآن پڑھنا چھڑ دیتا ہے اپریشیٹ قرآن والے انو کر انہاں دی حوصلہ فدائی ہو گئے آقا کریم علیہ السلام دے غلام قرآن پڑھی ہے حضور نبی کائنات صلی اللہ علیہ وسلم نبی کائنات دی تلاوت ہوئے تہجد دی نماز ہے عبداللہ بن عباس فرماندے نے نبی کائنات نے سورہ بقرہ شروع فرمائی میں بھی نال کھڑا ہو گیا پھر سورہ آل عمران سورہ نساء پڑھ دے گے مائدہ تک
میرا دل کرتا سی میں دوڑ جاواں چونکہ بچہ سا نبی کائنات صلی اللہ علیہ وسلم دا طریقہ مبارک ہے حضور اتنا قرآن مجید تلاوت کر دینے کدی جبریل نے نبی کائنات نو سنانا حضور نے جبریل علیہ السلام نو سنانا نبی کائنات صلی اللہ علیہ وسلم قرآن مجید دا فہم بھی عطا کر دینے ایک دن ابئی بن کعب نے فرمایا ابئی امرنی ربی ان اقرا علیک القرآن میرے رب نے حکم آیا میں تینو قرآن سناواں حضرت ابئی عرض کر دے یا رسول اللہ اللہ نے میرا نام لیا ہے فرمایا ہاں اللہ نے تیرا نام لیا ہے ابئی رونا شروع کر دیتا کتھے میں تے کتھے میرا اللہ سبحانہ و تعالی حضور نو حکم ہویا کہ ابئی نو قرآن سناؤ نبی کائنات دے صحابی نے ابو موسیٰ شریف انج قرآن پڑھ دینے انج قرآن پڑھ دینے ایک دن میرے آقا نے سنیا فرمایا ابو موسیٰ اوتی تا مدامیر داود تینو تے داود علیہ السلام دا لہن دیتا گیا کتا سونا قرآن پڑھنا پی ہے تیرے تے میرے آقا کریم علیہ السلام دے غلام حضرت جناب صدیق اکبر سرن قرآن پڑھ دینے عمر ابن خطاب جہرن پڑھ دینے مدینے دی رات تے میرے پیر مولا علی اللہ اکبر کون حیدر کرار کعبے دا گوہر علی سیدہ دا شوہر علی حسنین دا پاپا علی صحابہ دا مشیر علی پاک محمد دا ویر علی سنی دا پیر علی جنوں ویک کے منافق سڑ جائے مومن ٹھر جائے حضرت مولا کائنات حیدر کرار آپ قرآن پڑھ دینے قرآن پڑھ دینے قرآن تو جو کرنا قرآن مجید تلاوت کر دینے اللہ اکبر مولا علی دا قرآن پڑھنا اے بھی کدی بیان کریا کر اے بھی مولا علی والا بن جا قرآن پڑھ کے حیدر کرار دی سیرت اپنا لیا حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نو رات پہ جاندی ہے نماز نہیں دینے تہجد ساری رات قرآن پڑھ دینے یہ تہجد دے اندر مولا کائنات دا قرآن اگلا مولا کائنات حیدر کرار قرآن پڑھ دینے اتنے بڑے حافظ نے سواری تے رکاب لگائی جاندی ہے ایک رکاب اندر قدم مولا علی رکھ دینے دوجی رکھن تو پہلے پہلے اللہ دا سارا قرآن ہی تلاوت فرما جاندے ہیں اے بھی مولا علی پاک دا تبرکی یہ نہیں کہ خرافات تے پھر علی والا اے علی والے بیٹھے اے ٹوپیاں والے جڑے قرآن پڑھ دے اے سمجھا کرو علی والا کون ہے ایک موجدہ اللہ نے داؤد علیہ السلام نے عطا فرمایا صحیح بخاری شریف دی روایت کہ داؤد علیہ السلام ایک رکاب وچ قدم رکھ دینے دوجی رکھن تو پہلے ساری زبور پڑھ جاندے نے اے حضرت داؤد علیہ السلام دا موجدہ ہے اور ایک کرامت دے طور تے اللہ مولا علی نو عطا فرمایا ہن علی والا کون ہے جڑا قرآن والا کونین دے والی فرمایا علی جو مال قرآن القرآن مالی علی قرآن دے نال قرآن علی دے نال ہن ساڈے بھی قوم وچ مولا کائنات ہے اودے کروڑ لعنت جس تے دل وچ مولا علی دا بغض ہوے تے جنہ پیچھے مولا علی نے نیتی ہے کدی فاروق اعظم دی فرمائش بھی کسی نعت خانو آئی ہے کدی یہ بھی کیا کہ میں نے فرمائش آئی ہے مولا فاروق دی شان پڑھ جن دے پیچھے مولا علی نیتی ہے کدی عثمان غنی دی شان بھی پڑھی ہے محفل تیری ہوندی ہے یہ عقیدہ کسے اڑدا ہوندا سید سچے دی علامت سن لے میرے پاک نبی فرمایا اہل بیت تے قرآن چھوڑ کے جا رہی ہیں یہ دو میں جدا نہیں ہونگے سچے سید دی نشانی پاک نبی بیان فرمائی فرمایا جدا نہیں ہونگے جتھے قرآن ہوئے گا اتھے سید ہوئے گا جتھے سید ہوئے گا اتھے قرآن ہوئے گا اللہ دی قسم آج بھی لاہور چل علی بن عثمان حجویری پاک نبی دا شہزادہ لیٹی نوما پوتا امام حسن علیہ السلام دا دن دے 12 ہون رات دے 12 ہون جتھے سید بیٹھے اتھے اللہ دا قرآن آج بھی پڑھیا جا رہا قرآن والے اہل بیت نے سارے بولو علی پاک دا نو قرآن دے اندر رنگیا ہوئے اس طرح اللہ دا قرآن پڑھ دینے تے مولا کائنات دے شہدادے حسنین کریمین صرف سلوڑا تے دوڑا ہی پڑھنا جس نیدے تے 4 قرآن پڑھیا کی پڑھیا جڑا تسی نہیں پڑھ دے جس نیدے تے 4 قرآن پڑھیا اس کربل دے کاری دا واسطائی انہاں نیدے چڑھ کے تینو پیغام دیتا ایسا نیدے تے بھی قرآن پڑھی ہے یہ قرآن تمہیں پڑھ داری حسینی ہوئے
جڑا قرآن نو سینے دے نال لاوے حضرت امام حسن علیہ السلام دا قرآن پڑھنا زہرا پاک 15 پارے تلاوت فرما دیاں نے چکی پیس دیاں نے آٹا گندیاں نے کھانا تیار کر دیاں نے او کھانا جنہ کھاتا ہے او نہ کربلا دے اندر قربانیاں پیش کیتیاں نے اللہ اکبر امام زین العابدین علیہ السلام پیران دا پیر سجادہ نشین آستانہ علیہ مدینہ منورہ شریف او سجادے جڑا 1000 رکعت نماز 1000 امام احمد بن حنبل نے اپنی کتاب الزہد کے اندر لکھی ہے 1000 رکعت نماز روزانہ پڑھ دینے دن بھی قرآن رات بھی قرآن نماز کے اندر عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک دن وطر نہیں تینی 1 رکعت کے اندر ہی عثمان غنی سارا قرآن پڑھ گئے پوچھا کہ فرمایا لذت اتنی آندی سی ان تینوں لذت قرآن تے نہیں آندی یہ مطلب ہے تیری بدبختی ہے فرمایا لذت اتنی سی 1 رکعت کے اندر آپ نے قرآن مجید تلاوت کر دیتا گرامی قدر قرآن و کتاب ہے جنہیں دنیا دے ہوتے انقلاب برپا کر دیتا ہے انقلاب برپا کر دیتا ہے ادھا پڑھنا علیحدہ ہے نظم علیحدہ ہے ترجمہ علیحدہ ہے تفسیر علیحدہ ہے حفظ دے فضائل علیحدہ نے فقہ دے فضائل علیحدہ نے آیت دا ظاہر تے باطنوی ہے اس تے کمالات علیحدہ نے پھر اللہ دا قرآن ہوئے جڑا بندے نو فرش چو چک کے عرشاں تک پہنچا چھڑ دا جننے ولی نے ساڑھے ان گا لگے آئیے ولی نے انہاں سارے قرآن ولیاں قرآن پڑھے پیرے پیرا میرے میرا حضرت محی الدین سید عبدالقادر جیلانی غوث العظم رضی اللہ اے جناب دے میں چوبے گا جدو اممہ دے شک میں اتر چو پیدا ہوئے کنیاں پاریاں دی آفت پیدا ہوئے سن توجہ کرنا توجہ اے پیر نے ساڑھے نہیں صحیح ماشاءاللہ چلو کوئی قریب آیا کسی نے پتہ 19 پاریاں دے حافظ پیدا 19 پارے غوث پاک نو زبانی یاد سن جدو آپ دی ولادت بسعادت ہوئی آپ دی سیرت دے اندر موجود 19 پاریاں دے حافظ پیدا ہوئے فتح الربانی آپ دی کتاب ہے غنیہ لطالبی حل الحق آپ دی کتاب ہے تفسیر الجلانی چھپ کے آ چکی ہے اسماء الرجال دا جنہ علم 11ویں بڑے پیر دا لنگر تہذیب و تہذیب تقریب و تہذیب امام صاحبی رحمت اللہ علیہ میزان الاعتدال ہے پھر مزی دی تہذیب اسماء الرجال بابا عبدالغنی مقدسی دی تے عبدالغنی مقدسی شگرد سید عبدالقادر جیلانی دا اے جنہ اسماء الرجال ہے 11ویں دا لنگر ہے تے فقہ حنبلیہ دی کتاب المغنی ہے مغنی والے ابن قدامہ بھی غوث پاک دے شگرد ڈریکٹ 11ویں والے پیر نے لنگر ونڈے 19 پاریاں دی حافظ پیدا ہوئے اممہ دے شک میں اتر بچو آپ نے ساری زندگی قرآن سنایا تے 40 سال غوث پاک نے عشاء دے وضو نال فجر دی نماز ادا فرمائی کنے سال تے مارساں بھی جانا ہے ساری زندگی تو تشریف ہو بھی لے گئے تے حیوانہ لی زندگی ہوئی نا پھر کھا لیا پی لیا بچے ہو گئے اللہ اللہ خیر صلی اللہ تے کوئی کیا کوئی نہیں رب بخشی دینا ہے تے سوال ہے انہوں دا کی قصور سی جڑے 1000 پڑھ دے سن جنہ 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی حضور غوث پاک سرکار دی 90 سال عمر ہوئی پہلے 50 سال رات نو محو آرام ہوندے ہوں گے 50 سال تو بعد 90 سال تک کدی رات ستے نے تے اللہ رتبہ بھی تے اتنا بلند فرمایا غوث پاک دی بارگاہ چو جتنے بھی آئے قرآن والے خواجہ خواجگاں عطائے رسول ہند الولی خواجہ سید حسن معین الدین چشتی اجمیری رحمت اللہ حرم شریف شیخ نے عرض کی الہی میں نے آپ کی بارگاہ میں پیش کیا معین الدین کو آواز آئی ہم نے قبول فرمایا حضور دی بارگاہ کہ آقا میں نے حسن معین الدین کو آپ کی بارگاہ میں پیش فرمایا فرمایا ہم نے قبول فرمایا ہند کی بادشاہی عطا فرمایا کی کرنا پانی غوث پاک دی بارگاہ حضور فرمایا حسن جب لاہور جانا اللہ کے شیر کی کچھار میں حاضری دینا وہ کون نے داتا صاحب رحمت اللہ تے داتا صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ میں 6 ماہ تک 40 دن نہیں سونے بیٹھے رہے 6 ماہ بعد ملاقات ہوئی تے عرض کی حضور اتنی دیر تے داتا صاحب فرمایا سید حسن
جو مہمان ہمیں پیارا لگتا ہے ہم بھی کہتے ہیں ہمارے پاس ہی بیٹھا رہے. تو پھر اجمیر تشریف لے یہ شہنشاہ دوں اللہ جو کمال عطا فرمایا سی. رائے پرتھوی چوہان دی ماں نے جادوگر نہیں سی ذلیلوں نے پہلے دس دیتا سی کہ شہنشاہ آن والا ہے, مقابلہ نہ کرنا. آپ اجمیر توجہ کرنا کو لچھے دار تقریر نہیں, آپ صرف فارس تھے تے اجمیر دی بولی گجراتی ہے یقیناً نے. تو کرامات دا ظہور ہے, اٹھ بیٹھن والی کرامت آئی بعد وچ انہاں کہ جادوگر ہے, جادوگر بلاؤ. جادوگر بلائے گئے, بولے ناتھ جادوگر. ہن بھی انہاں دا بھگوان ہے نا مراداں دا. گلاں دے وچ سپ پائے ہوئے, شیر دی سواری ہے جادوگراں, اگ دا حصار ہے. جاؤ بے سحر نظیم جو میں قرآن فرمایا نا موسیٰ علیہ السلام دے مقابلے, خواجہ غریب نواز دے مقابلے چاہ گئے. خواجہ صاحب نے بیک کے فرمایا کچھ بھی نہیں ہوگے گا. عالم ربانی حضور داتا صاحب فرماندے نے عالم ربانی او اے جدے دل دیا کہ کھلے, صرف ہے نہیں میں وہ رہ جانا چار پڑھ لیا تے ایک دوسرے گلے کٹ لے تے اپنے علم دے زور وچ لڑائی وچ ہی شہید ہو گئے. تے قرآن نے نجوم سٹار دی نشانی فرمایا, سٹار تین کماں واسطے ہدایت, زینت تے شیطان نو رجم کرنے واسطے. یہ عالم دیاں میں تین خوبیاں نے, علماء زمین دے سٹار نے. جادو آیا, خواجہ غریب نواز رحمت اللہ علیہ آپ نے فرمایا بیلیو کچھ نہیں ہوئے گا, حصار آپ نے فرمایا. اپنے درویشاں نو جادوگر سامنے آئے, خواجہ غریب نواز نے قرآن مجید دی تلاوت شروع فرمائی. آپ نے قرآن پڑھیا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم. خواجہ غریب نواز نے جدو قرآن پڑھیا, سید سچے نے جدو قرآن پڑھیا, پاک نبی دے شہدادے نے قرآن پڑھیا, اجمیر دا ذرہ ذرہ بھی وجہ دے اندر آ گیا. کونے جڑا شرک دی زمین دے اندر توحید دی آبیاری لے کے آیا ہے, توحید دی میں لے کے آیا ہے. خواجہ غریب نواز نے جدو قرآن پڑھیا ذرے ذرے تے نور برسیا. خواجہ غریب نواز دے قرآن دی برکت دے نال چونکہ قرآن دے حافظ سن, جادوگراں دی اگاں بجھ گئیاں, سپ گر گئے, شیر دوڑ گئے تے شرک مردہ باد ہویا. قرآن مجید دی برکت نہ توحید زندہ باد ہو گئی. جادوگر آپ دے قدمہ دے اندر گرے تے کملی والے دا کلمہ پڑھ کے حضور دی غلامی میں داخل ہو جاندے نے. اے نے جڑا ساڑھے بزرگاں کام کیتا ہے. اگلا جملہ زہد الانبیاء شیخ الاسلام والمسلمین حضرت مسعود فرید الدین گنج شکر رحمت ملتان دی مسجد دے اندر ہدایت النحو آپ دے ہاتھ وچ سی. ہدایت النحو پڑھ دے سن سور وردیاں دے مدرسے 70,000 عالم ملتان نے پیدا کیتا ہے اہل سنت. اے ہدایہ والے مرغنانی کون نے؟ باب الدین ذکریہ دے مرید نے. ملتان دا فیض کتھے فرغانہ تے مرغانہ. اتنے علماء پیدا سور بعد زہد الانبیاء دے ہاتھ میں ہدایت النحو خواجہ غریب نواز تشریف لے آئے. معین الدین چشتی نال خواجہ بختیار کاکی پاک تے تک کے اللہ والیاں دی دل دیا کلی ہوندی فرمایا این شہباز است. حضرت خواجہ بختیار کاکی نے فرمایا این شہباز است. اے جڑا لڑکا نے ہدایت النحو پڑھدا اے شہباز ہے, اس نو اپنے سلسلے دے اندر قید کرنا. پھر آپ دی نسبت ہوتی ہوئی. کہ خواجہ بختیار کاکی کون نے؟ خواجہ بختیار کاکی اماں دے شک میں اتر چو پیدا ہوئے, 14 پاریاں دے حافظ پیدا ہوئے. اے بھی چشتیاں دا نور کدی سنایا کرو نا. لکھن والا امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ آپ دا مرفوظ ہی مرفوظات یہ آپ دے بیٹے جمع کی تھے. خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تشریف لے آئے جدو حضرت خواجہ بختیار کاکی دی عمر 4 سال 4 مہینے 4 دن ہوئی. جدو 4 سال 4 مہینے 4 دن ہوئے اپنے بچے نو کسی حال میں دین دے اگے زانو یہ تلمس کراؤ, وہ بسم اللہ پڑھا کے منہ مٹھا کراوے. یہ بھی ساڑھے بڑھیاں دا طریقہ ہے تاکہ علم دا نور آگے.
4 سال 4 مہینے 4 دن خواجہ بختیار کاکی پاک دی عمر ہے. خواجہ غریب نواز تشریف لے آئے تقریب بسم اللہ واسطے. جدو اولیاء تشریف لے ہاتھ وچ آواز آئی معین الدین ٹھہریے، حمید الدین ناگوری آئیں گے وہ بسم اللہ پڑھائیں گے. حضرت حمید الدین ناگوری تشریف لے خواجہ غریب نواز بھی تشریف رکھ دے. فرمایا بیٹا پڑھو بسم اللہ الرحمن الرحیم. زہد الانبیاء گنج شکر دے پیر نے بسم اللہ پڑھنی تو شروع فرمائی. 4 سال دی عمرے 14 پارے قرآن دے سنا گئے. 14 پاریاں دے یقیناً وقت لگ دے بڑا بھی 20 منٹ کم از کم لگ دے نے. 14 پارے قرآن مجید دے سنا گئے. اللہ اکبر. حضرت خواجہ غریب نواز بھی سن رہے نے. خواجہ بختیار کاکی حمید الدین ناگوری کول نے ولیاں دی برات. فرمایا بیٹا آگے بھی پڑھئے. خواجہ بختیار کاکی عرض کر دینے حضور اماں کو اتنے یاد تھے، اماں کو اتنے یاد تھے. اے بھی اپنے بزرگاں دا نور بیان کریا کر. اللہ اکبر. 4 سال دی عمر اندر 14 پاریاں دے حافظ نے. حضرت خواجہ بختیار کاکی تے جدو آپ پہ شباب ہوئے گا یا آپ پہ قرآن دا کی عالم ہوئے گا، آپ دے نور دا کی عالم ہوئے گا، آپ دی نگاہ دا کی عالم ہوئے گا. جے ندی ایک نگاہ نے زہد الانبیاء گنج شکر بنائے نہیں. حضرت زہد الانبیاء گنج شکر رحمت اللہ علیہ آپ نے تمہید ابو شکور ہوں نہیں پڑھائی جاندی. تمہید ابو شکور سید صاحب لاہور والے پڑھان دے رہے نے. عقیدے دی کتابیں ترجمے نال چھپی ہے. حضرت زہد الانبیاء نے حضرت سید نظام الدین اولیاء پاک نو سبقاً خود پڑھائی. طلبائی سن مدرسے دے نظام سی. آپ خود تعلیم پڑھایا کر دے جان. تے ایک دن اجمیر شریف دی حاضری ہوئی. پاک پتن شریف تو چلے اجمیر حاضر ہوئے. حضرت زہد الانبیاء گنج شکر رحمت اللہ علیہ اجمیر شریف مدار پرنوار تے حاضر ہوئے. تے آپ نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا. حضرت جناب خواجہ دی بارگاہ عالیہ اندر بہ گئے قرآن مجید دی تلاوت کر دینے. تے زہد الانبیاء پڑھدیاں پڑھدیاں متشابہ لگ گیا. جدو متشابہ لگا مزار پر انوار وچوں آواز آئی بیٹا فرید اور نہ قرآن انج نہیں انجے. تے نالے فرمایا فرید تو پڑھدا بڑا سونا. حیدری فرمایا قرآن فرید اس طرح نہیں اس طرح پر پڑھدا بڑا سونا ہے. مزار دی حاضری دا ٹھڑتے ہیں مرید نو بھی فائدہ ہوئے پیر نو بھی فائدہ ہوئے. یہ تے سوٹے والیاں سیٹاں لا کے جھولے لال کلندر دی بارگاہ چلے ہو تو کلندر بھی آندے اڑ کے لکھ لعنت تواڈے اوتے ذلیل. اے ہن پڑھنے بودلا بارتے ہن سن درمیان جملہ محترم ایتھے ٹھہرا کے سہبندی وادی حضرت سید عثمان مروندی امام اسماعیل دی اولاد وچوں سید نے. امام جعفر صادق علیہ السلام دے بیٹے حضرت سید عثمان. ہن اندازہ لا لیں او سید زادی کڈے سونے والے عقیدے والی ہوے گی جنے پتر دا نام ہی ذوالنورین تو عثمان رکھے ہے. اے بھی علی والے نہیں او ہندا ہی علی والا. علی 5 پتراں دا نام ابو بکر عمر عثمان رکھے تے 3 کربلا شہید ہوئے. تے علی والا بن جا جالی نہ بنی کہ مولا علی دے پتران تیرا ویر ہوئے تے تو آکھے میں علی والا نہ تو جالی ہے 2 نمبر. امام حسن علیہ السلام نے اپنے بیٹے دا نام ابو بکر رکھے عمر رکھیا. توجہ امام زین العابدین دی کنیت کوئی بندہ تو جو سنا دے باقی امامہ دی کنیت ہے. مولا علی دی کنیت ابو تراب ابو الحسن. امام حسن مجتبی ابو محمد. حضرت امام حسین ابو عبداللہ. تے امام زین العابدین دی کنیت نہ تساں سنیاں دسی نہ دوجیاں دسی. امام علی مقام نے زین العابدین دی کنیت حضرت ابو بکر رکھی ہے. رافسیاں دی کتاباں وچ موجود ہے یار او بھی انہوں نے بھی لکھیا کہ ابو بکر. 12 امامہ وچوں 2 امامہ دی کنیت ابو بکر ہے. تے جڑے دل وچ رتی دی میل آ جائے او روحانیت دا نور نہیں پا سکدا مردود ہوندا ہے. ایک امام علی رضا ایران والے امام موسیٰ کاظم دے لال امام حسن عسکری دے والد گرامی
تے ایک حضرت زین العابدین انہاں دوہاں سیداں دی کنیت انہاں دے بزرگاں ابو بکر رکھی تے صحابہ والے سید دا نام کی حضرت بڑی مہربانی ناراض تو نہیں ہو گئے اوکھا تو نہیں شروع کر لیا میں ودیاں تقریراں کر لیا سید دا نام اس گرامی عثمان ہے عثمان تے عثمان مروندی دی سوانے حیات بھی پڑھ عثمان مروندی 7 سال دی عمر میں اللہ دے قرآن دے مکمل حافظ ہو چکے سن 7 سال کنے سال دی 7 سال دی عمر قرآن دے حافظ اگلے دن میں سندھ میرا باس سی شہداد پر نال ہی حضرت عبداللطیف بٹائی دا مزار ہے انہاں کیا میں کیا حضری ہو گئے سی اتے قرآن جی پیا ہویا بڑا سارا شیشے وچ بند تے نال بچالے بھی سن انہیں سنو سلام کرا اتے لکھیا حضرت یہ قرآن پڑھتے تھے میں کہا تائیوں شیشے بند کر کے رکھ دیتا ہے پہ ایسا ہے کام نہیں کرنا جی جی اوتھے تبورے بجان پہ ڈوم بیٹھے ہوئے تے لوگ کی پہے سٹن قرآن مجید شیشے رکھے الفی لا کے اور نال لکھیا ہے کہ حضرت عبداللطیف رحمت اللہ علیہ اس قرآن مجید کی تلاوت کیا کرتے تھے تے تو انہوں ہٹا کے میں کیا جڑے باقی ہو اگر ادھر دمال ہوتی ہے تے دمال سویر تو شام تک توڑا پڑھتے ہیں کہ یا اللہ اے دمال دا ثواب بابا جی نے بخشیا تے جو قرآن دی بسم اللہ پڑھیں گا پہنچے گا راضی ہون گے 7 سال دی عمر دے اندر عثمان مروندی قرآن دے حافظ ہو چکے نے تے اللہ بڑا اچھا مقام دیتا ہی آپ مٹی وچ گوتا مار دے سن یہ آپ دی جمیں پانی چ گوتا ماری دا آپ دی مٹی چ گوتا مار جاندے سن تے ساری عمر ابراہیم قادری آپ دے استاداں دا نام سی قادری رافسی تے غوث پاک نو سید ہی نہیں مندے انہاں دا مذہب ہے معاذ اللہ غوث پاک نو گڑا بکدے تے حضرت عثمان مروندی رحمت اللہ دی نسبت حضرت بہاء الدین ذکریہ ملتانی نال ہے سور وردی تھی آپ مرید نے حضرت عمر شیخ شہاب الدین سور وردی دے آپ خلیفہ نے غوث پاک دے تے رافضیاں دا کی لین دینے انج درباراں دے قبضہ انہاں کر لیا تے سن حضرت عثمان مروندی دا سچا عقیدہ میں نے کلام یاد ہے آپ دا فرما دینا عثمان جو شد غلام نبی و چہار یار اے عثمان مروندی جدو کمری والے دا غلاموں میں سونے دے 4 یاران دا ابو بکر پاک عمر پاک عثمان پاک علی پاک دا غلاموں میں امید اشہد مکار میں رسول عربی است جدو 4 یاران دا غلام بنے شباز کلندر کے اندے پہے نہیں 4 یاران دا غلام بنے تیرے تے پھر کمری والے دی کرم نوازی ہوئے گی ساڑھے بڑھیاں دا عقیدہ تیس تے زود الانبیاء اپنے جا کے اجمیر شریف قرآن مجید پڑھیا تے آپ نے پھر نور دیتا حضرت صابر صاحب رحمت اللہ علیہ آنکھوں نے سبحان اللہ تے آپ تشریف لے گئے کلیر شریف بانجے بھی سن تے جا کے آپ نے سلسلہ شروع کیتا اللہ والا جتھے بیٹھ جائے اللہ والا بادشاہ ہوتا تے آپ دے مریدان دی بکری چوری ہو گئی چودھریاں چوری کیتی سی تے حضور بکری چوری ہو گئی ہے فرمایا مسجد وچ بولے گی تے جدوں آئے نا جمعہ پڑھن تے انہاں دے پیٹ وچوں ہی آوازاں میں دیے شروع ہو گئی ہن چودھری رونا کیا جادوگر ہے پیچھا کرو ایک صف تو پیچھے کیتا دوجی تو حتیٰ کہ باہر تے آپ دے ہوتے نا شکر تاری ہو جانا سی کہ 12 سال تے آپ ویسے گزار چکے سے تے جدوں سجدے گئے نا رکوئے تے مسجد والا اپنے نظر توحیدین دیکھیا گفتائے اللہ بابا گرچہ حلقومی عبداللہ بابا تے دیکھ کے فرمایا اے رکوئے چلے گئے نے تو کیوں نہیں جانتی مسجد گر گئی ساری نمازی شہید ہو گئے ایک آئی حضور میرا پتر تے توڑا مرید سی فرمایا کٹ لے انہوں کچھ نہیں ہویا تے بعد بچ آیا کہ میں نمازی شہید کر دیتے نے شکر تاری ہو گئی تے زہد الانبیاء حضرت گنج شکر نے اس ٹائم فرمایا کون ہے جڑا میرے صابر نو واپس لیا گیا تے پھر کی ہویا قاری شمس الدین ترک گئے اپنے بڑیاں دی سیرت پڑھیا کر کیویں قرآن دے نال قاری شمس الدین ترک حاضر ہوئے کلیر شریف
آپ نے جا کے قرآن مجید سورہ حشر دی آیات مبارکہ پڑھنیاں شروع فرمائیاں. حضرت صابر صاحب نو جس گل میں لذت آندی سی او قرآن مجید ہے. قرآن مجید آپ جڑا قرآن مجید دی سماعت فرمان لگے بار بار شمس الدین ترک رحمت اللہ علیہ قرآن پڑھ دے سن. حضرت صابر صاحب نے جدو نور سنیا قرآن مجید آپ تے صاف تاری ہونا شروع ہو گیا. شکر آپ دا ختم ہویا. قرآن مجید فرقان حمید یہ نور ہے جڑا ساڈے بزرگاں نے اپنے شاگرداں دے اندر منتقل کیتا ہے. جتھے اسی بیٹھے ہیں ہمیں نے سمجھی حافظ صاحب دے درسی خان قائی اے اوہی سچا نور ہے جڑا اکابر چشتیاں نے اپنے اولاداں روحانی شاگرداں دے سینے وچ منتقل فرمایا. حق جا شریف اے نے علی والے قرآن والے جڑے جی اے نے مولا عمر والے اے نے ذوالنورین والے جڑا ساڈے بزرگاں دا عقیدہ ہے. حضرت نوشو حاجی محمد نوشو رحمت اللہ علیہ کون نے ہن خرافات ایک نے مندریاں پائیاں اے بڑے گولو ایک اگے جی اسی نشائی ہونے معاذ اللہ خرافات کر کے تے بزرگاں دی طرف نسبت کرنا. انہوں دا نام محمد حج نہ کیتا سو تو پیدل ہی حج ہوئے گا. تے سن چوٹی دی عالم ربانی میں نہ ایس محفل وچ انہاں ورگا کاری کو نہیں ہے. آپ بھی سیرت لکھیا کاری بڈھن شاہ رحمت اللہ علیہ نے حضرت نوشو پاک نو جڑا قرآن حفظ کروایا سی وہ قرات حفظ نہیں صرف ساڑھے حفظ پڑھی جاندی ہے بچے جنہ پڑھ دینے حفظ سے سارا باقی بھی قراتاں نے دمشق دے اندر میں رہا ہوں اتھے ورش پڑھ دے سن افریقی جڑے سن ورش. حضرت نوشو پاک رحمت اللہ علیہ اپنے سبا عشرہ دے اندر قرآن مجید حفظ فرمایا جسمان اللہ کہہ دیں تو نہیں تباہ جائے. سبا عشرہ 7 قراتاں تے 10 روایتاں میں نوشو پاک حافظ سن جی. قرآن دے اتنے چھوٹی دی عالم ربانی نے 22 صوبے ولایت دے آپ اللہ نے نور تقسیم فرمایا ہے آپ نو. ہن بعد میری قبر اتنے دوری ڈنڈا لے کے بہ جان تو بابا جی دا کی قصور ہے چاہیے تے وڈیاں دے طریقے تے عمل تہاڈیاں عزتاں اس کام وچ نے جڑا وڈے کر گئے ورنہ عزت کوئی نہیں. تے معاشر بھی پوچھو نے اللہ تو عزت دیتی سی کی کیتا سی. حضرت نوشو پاک نو اللہ اولاد عطا فرمائی ایک بیٹے دا نام رکھیا موج دریا نال ہی مزار ہے. تے جدو جوان ہوئے تے آپ نے علم دین پڑھن واسطے جڑا اپنے کوٹ سی نا علم دین پڑھن واسطے سیال کوٹ بھیجیا کہنا کوڑ حضرت علامہ عبدالحکیم استاد الجن والانس تے مرید نے امام ربانی مجدد الفسانی دے مجدد پاک دے خلیفہ بھی نے تے مرید بھی نے. سیال کوٹ دے اندر حضرت نوشو پاک نے بیٹا بھیجیا ایک وصیت نامہ لکھیا فرمایا بیٹے رستے دے اندر پڑھنا ہے. موجود ریاٹر پہ قرآن پڑھنے واسطے علم دین پڑھنے واسطے تے راہ وچ کھولیا تے ابا جی نے کی لکھیا حاجی محمد نوشو گنج بخش رحمت اللہ علیہ فرمایا ہے بیٹا میرا بیٹا موج دریا تیرے باپ نو خوشی اس وقت ہے جدو میں نو چہرہ وکھاویں تو نبی پاک دی شریعت دا مکمل عالم ہونا چاہیے ہے. اے میرے بیٹے میں نو ادوں چہرہ وکھائیں جدو شریعت دا عالم بڑھ جائے. اگلا جملہ اے ذرا سن لینا حضرت نوشو پاک نے فرمایا اے میرا بیٹا اگر تیرا باپ حاجی محمد نوشو فوت ہو جائے تو جنازے نال نہیں آنا میرے مرید میں نو دفن کر لین گے. بیٹے تو علم دین نہیں چھڑنا تیرے باپ نو خوشی تائیں اس ٹائم رن ملائیں جدو تو نبی کائنات دی شریعت دا مکمل عالم بن جائے. اے نوشو پاک نہیں تیرے بڑے حضرت سید نظام الدین اولیاء محبوب الہی حضرت سید نصیر الدین چراغ دل بھی پھر گئے سید خواجہ عبدالسلام رحمت اللہ علیہ
بڑے بھائی ہے بھی حضرت خواجہ سید محبوب الہی دے شاگرد تے خلیفہ ہوئے ہیں. اے صوفیہ چشت اہل بہشت نے جنہاں نور پھیلایا ہے. یہ نور پھیلایا اے نے ساڑے مشائخ قرآن مجید دے نال جڑے جڑے نے پھر مرنا کی ہے وہ صدا زندہ ہے. صدا زندہ پھر موت کیسی. بلے شاہ سمرنا نہ گور پیا کوئی ہو. بلے شاہ بھی قرآن دے حافظ ساری رات تہجد پڑھ دے سن. سویرے کہندے سن راتی جاگے شیخ صدامے راتی جاگن کتے تیتھو اتے تے نور دا عالم ایسی فرما دے نے عرشاں اتے بانگاں ملیاں سنیاں شہر لاہور. اے دل دے کان کھلے سن نا فرمایا جڑی عرش تے بانگ ہوندی ہے نا شاہ نید قادری دی نگاہ نال لاہور اسی سننے ہاں. تے حضرت میاں صاحب شیخپوری رحمت اللہ علیہ شیر ربانی کیا انہاں لوگاں دی کیفیت سفر میں جا رہے نے تے آپ نے کسے بندے پوچھیا دل والے حضور بابا جی کتھوں آئے ہو؟ فرمایا عالم ارواح ہو. ہن نا کہ میرا ذرا استقبال ہوئی بھی ایک شہوت ہے اللہ تعالیٰ ختم کردا تے ذرا میں لوکی جانن میرا نام وڈا ہوئے کہ میں دسنا کیا مولوی صاحب فون کیتا میرا نام ہی لکھیا ہے مرمہ دا جلسہ جو نے کہا حضور امام حسین دا نکا لکھیا تو اڈا وڈا لکھیا آ جایا جی ذرا ٹائم نال مہربانی یہ ایک شہوت. پوچھے بابا جی کتھوں آئے ہو؟ فرمایا عالم ارواح ہو. تے بابا جی کتھے جانا ہے؟ فرمایا عالم برزخ وچ. تے بابا جی کون ہوندے ہو؟ فرمایا مسافر. تے بابا جی تہاڈا نام کی ہے؟ فرمایا اوے بیلیا ایتھے صدا نام اللہ دا نامہ والے کوئی نہیں ہوئے. تے کیالیاں والے شیف والے سید نور الحسن رحمت اللہ علیہ مجلس پڑھنے واسطے شرک شریف گئے سن. تے جدو رات پڑھی تے بندے کٹھے ہوئے تے کسی آکھیا حضور ایک سید آیا ہے آواز بڑی ہے پر لوگ کی میلان کر لے رہے پڑھیا تے عقیدہ انہاں دا ہو رہے. صبح ہوئی مقدر کے آپ اشراق پڑھ کے نکلے تے جڑے سن معزز لوگ چودھری انہاں دے نال گھوڑی پھڑی. فرمایا اے کون ہے؟ انہوں نے کہا جی نور الحسن. تے حضرت نے انگلی جے میں ریموٹ ہے نا چینل بدلنا اللہ والیاں دے ہاتھ وچ دلاں دا ریموٹ ہوندا تے بس پھر 18 سال حضرت کیلانی اوتھے بیٹھے رہے. اے ہن بندے آندے نے سانوں کیوں نہیں نور ملدا؟ ایک باری حضرت نور حسن کیلانی رحمت اللہ دی بارگاہ کسی نے پڑھیا مرد ملے تے درد نہ چھوڑے اگن دے گن کردا کامل مرد محمد بخشا لال بناوے پتھر دا. تے آپ سمجھ گئے نے ٹوچ مینوں لائی ہے. فرمایا لال تاں بندا ہے جے ہاتھ وچ آوے تے سانوں کدی کسی اپنے ہاتھ ساڈے ہاتھ وچ اپنے آپ نوں دتا کدوں ہے؟ سکا ہی آ کے آکھن پہ پیر اگے بیٹھا ہوئے تے میں جاواں تے مینوں ساری ہر شے جڑی ولایت مل جائے انج نہیں ملدی. تے ایک باری عرض کیتی حضور ناظرہ قرآن پڑھ لئیے سرکار نور الحسن کیلانی نے سرکار شرکپوری فرمایا مولوی اپنے شاہ جی اسی نہیں کسی کو پڑھنا کھو تے کم کر دے سن. شیر ربانی فرمایا شاہ جی لو سامبیا جے سال دا علم آیا جے. پھر وہی سید نور الحسن کیلانی ہے جنہاں دی کتاب ہے الانسان فی القرآن جڑا تنظیم المدارس دا مقالہ لکھیا جاندا ہے نا ایم اے دے اندر او دے اندر وہ کتاب شامل ہے. انج بھی علم ہوندا ہے جدوں اللہ نور عطا کردا ہے پھر کاملاں دیاں نگاہاں دے نال بھی اللہ چھوڑیاں پر چھڑدا تے قرآن والے صدا زندہ نہیں. حدیث دے اندر آیا ہے قافلہ جا رہے ہیں ستے تے تھلے قبر سے سورہ ملک پڑھن دی آواز آئی. صحابہ کرام رضوان اللہ علیہ سن دے نے قرآن دا کاری کونے آدمی نظر نہیں آیا. فرمان دے نے سو جاؤ صبح حضور کو پوچھاں تے آقا دی بارگاہ چاہے. فرمایا اتھے کاریے قرآن دی قبر سی جڑا قبر وچ بھی قرآن پڑھدا سی. یہ دے اتے لمبی باس ہے سانو نہیں کدی قبر دی آواز آئی نہ آ سکا نہیں ہے. یہ دل دے کناں نال سنیا سی تے دل دیاں اکھاں دے نال انہاں ویکھیا سی. جدو اللہ والا ہوندا ہے پھر دل دیاں اکھاں کھلدی ہیں پھر جان کی ہے پھر ہر چیز ویکھدا ہے. غوث پاک فرماندے نے نظر تو الہ بلاد اللہ جمن کا خردلۃ لا حکم اتصالی. رائی دے دانے طرح پوری کائنات مینوں نظر آندی. تے حضور نے فرمایا قبر چ قرآن پڑھدا سی. موت کیا سی؟ عارفے کھڑی فرماندے نے اللہ والے مردے نہیں او تے کر دے پردہ پو اسی کی. 'کی ہویا جے دنیا وچوں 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 'کی ہویا جے دنیا وچ
صاحب و آخر تے پیغام ہے دین دے کلے مدارس نے اے علماء نے اے جیمیں دی نے میرا اللہ انہاں دے نور وچ کل نو برکتہ ممکن ہے کہ وقت دا کتب انہاں وچ ہی بیٹھا ہوئے کل نو بننے والا وقت دا نجیب وقت دا ابدال انہاں وچ ہی ہوئے کل نو میرا اللہ فضل فرما دے یہ تے او دی رحمت ہے کہ جس تے جنی فرما دے تے صاحبو دنیا کائنات دے جڑے ہن انگریز سکالر نو پروموٹ کر دیو ساڈے وارث شاہ بلے شاہ عارف کھڑی دے پیشاب ورگے بھی نہیں تو انو کلچر محمدی چنگا نہیں لگدا شیطان تے نفس تیرے دشمن نہیں تے تیرا حلیہ سبغت اللہ والا ہونا چاہیے 1944 میں شرپور شریف دا عرس سی تے تے میاں صاحب دی نگاہ یا جڑا بندہ آندا سی سختی کردے سن شریعت دا لباس تے ایک بندے مولوی صاحب نے رکا لکھیا مولوی صاحب سبغت اللہ دا کی معنی ہوندا ہے وہ بھی عالم رب انہاں کیا میں معنی دساں کہ تینوں پریکٹیکل بکھاواں اے جنہ مجمع بیٹھا ہے سارا سبغت اللہ بیٹھا ہوا سب دے سر تے امامے تے چہریاں تے داڑیاں رکھیاں نے نبی پاک دی سنت دی اتباع وچ اے ہون دیکھو ایک مقدرہ دی گل ہے 60 سال دا بابا ہو گیا بڑی عمر ہوئی 2-4 سال تیری ہو رہے 70 تک جامے گا تو مر جانا ہے جدی 40 سال ہو گئی یا 20 رہ گئی یا 20-22 جدی 50 ہو گئی یا 10-12 سال رہی ہے نا دند نکل گئے نے چہرہ مرجا گیا بھی ہوا پر آ کے داڑھی مناندہ ہے نبی پاک دی سنت نو ٹھوک کے بجا کے پرہ سنتا ہے سونے ہے ہن پوپٹ بن کے تو کیڑی مائی نو بکھانا ہے سوال ہے میرے آتے رہے ساڑھے شرپور شریف والے صاحب ایک گھر تشریف لگے میں 80 سال دا بابا اور بچاں بیچ انہیں ایمیں کیتا ہوتا ہے کول تشریف لے گیا انہیں سلام کیتا تے فرمایا کدوں ویاہ ہی تیرا ہن تے کہنے لگا حضور توبہ توبہ میریاں قبر چلتا فرمایا حیا کر قبر والا چہرہ ہی بنا لے ہن اسی ٹر جانا ہے اگاں جانا ہے قبر والا چہرہ بنا لے موسیٰ علیہ السلام دے دور دی بی بی پاگ بنن دی سی مردہ لا لباس پان دی سی بخشی گئی اللہ فرمایا میرے کریم والی وردی میں نے پسند آئی مسلمانہ سکھ جھوٹے نے اپنے گرو دا جڑا بچہ نے داڑھی رکھ دے نے کیس بندے نے سرتے اسی پاگا نے تے تو آڈے نبی پاک سچے نہیں تے پھر تینوں کی ہو گئی تو نماز کیوں نہیں پڑھ دا اے عشق نہیں میں صدقے جانی ہیں قربان جانی ہیں کھویڑا بے ملتان جانی ہیں عاشق نبی پاک دے داتا حجویری نہیں خواجہ اجمیری نہیں مجد الفسانی نہیں شیر ربانی نہیں قبلہ عالم محاربی ہے حضرت خواجہ توسوئی ہے پیر سیال لجپال ہے خواجہ قمردین سیال بھی شیخ الاسلام رحمت اللہ علیہ جڑی محبت سی دین تے انہوں سے سنیا میں مفتی عبداللطیف صاحب دے کونوں کہ آپ رات دی تاریکی دے اندر 5 نامہ پڑھ دے ہوں گے ہن تے پڑھنا چھڑ دیتا ہے ساڑھے میاں صاحب بھی فرمانے ہیں 5 نامہ ہی پڑھو یہی کافی ہے تواڈے واسطے تے عقیدے تے سچے تے سچے تے ان کی ہو گیا سے تیرا ہوندا تبلیغ کسی اور دی اے ساڈے اکابر نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس تسی بہترین امت ہو جڑی لوکاں وچوں ممتاز یہ نبیاں والی شان ہے جڑی اللہ قرآن والی امت نو عطا فرمائی صاحبو کتاب دے حافظ صرف نبی ہوئے نے پہلے صرف نبی نبی تو علاوہ آج بھی سکھاں نو سیانے گرنتھ کسے نو آندی ہے سنا دے چیلنج سکھاں تو تلے سٹ رہا کسے عیسائی نو بائبل آندی ہوئے کسے ہندو نو وید آندہ ہوئے قطن نہیں اگر مسلمان نو کبھے اتنی موٹی کتاب اردو تے پنجابی والی بھی یاد نہیں ہوندی اے یونیورسٹیاں دے بچے رٹا لاندے لاندے پاگل ہو جاندے نہیں سب تو رٹا قرآن نو لگدا میرا چیلنج ہی اج تک قرآن پڑھے اب پاگل نہیں ہوئے گا جتنا پڑھے گا اللہ کر وچ برکتاں عطا فرمائے گا اے جڑا نور ہے نا نبیاں والا ہے حافظ ہونا ایک عجوبہ سنانا ٹائم کافی ہو گیا اس تو بعد تکمیل شرپور شریف 70 دی دہائی وچ نا شبینہ پڑھ دے سن علماء ہوتے بڑے بڑے جید مفتی محمد امین صاحب سید اسدی ابا جی شرپور شریف دے پڑھے مفتی عبداللطیف جگنیاں والے مفتی معین الدین شافعی جنہ دا جامعہ قادریہ ابتدائی طالب علم صاحب ایک حافظ احمد دین صاحب شبینہ پڑھ دے سن ایک حافظ منیر صاحب پڑھ دے سن منیر صاحب اکھاں تو نبینے سن شبینہ مشہور سے ایک ڈاکٹر عبدالغنی صاحب سن شرپور شریف بازار دے اندر انہیں گل آکی انہیں کہا مولوی بڑا شبینہ پڑھ دے نے جیڑا حافظ اکو واری قرآن پڑھے سبحانک اللہ اعوذ باللہ بسم اللہ علم شریف اچھی شروع کر دیتی
آندے نے دنیا پھر ویکھیا رافسیاں دی اذان تو پونا گھنٹہ پہلے بائے بسم اللہ تو سینے والناس تک ایک رکعت کے اندر انہیں پڑھ کے رکوع کر دیتا تے مشابہ بھی نہیں لگا سی. یہ اگر کہیے نا عجوبہ بک لعنت عجوبہ بک دے ہوتے سانو کوئی لوڑ نہیں. 3,500 کلومیٹر اجمیاں دا شہر عرب مکے تو شرک شریف ہے. یہ نور مکے نادر تے عربیاں دا منڈا تے اکھاں تو نبینا ہے کہ اللہ نے 1400 سال بھی ہوندے سینے تے انج قرآن لکھے ہے کہ مشابہ بھی نہیں لگا ایک رکعت بھی سارا قرآن پڑھ گیا. یہ نبیاں والی شان ہے تو صاحب وہ مراقد نے انہاں دے نال تعاون کر اے ہی اللہ رسول دی بارگاہ چ نظرانہ ہے جڑا علماء تے طلباء دی خدمت کرنا ہے تے علماء اگے کہ انہاں نے بھی پروموٹ کریا کرو انہاں دا بھی ذکر کریا کرو. ایک 10 روپیے دی کاپی لیندا ہے وہ 10,000 دی دیہڑی لا کے ٹوئے ویکھدے نے آندے نے آ کم چنگا ہے. یہ قرآن مجید دا نور ہے جڑا اللہ سبحانہ و تعالی نے صرف محمدیہ نو عطا فرمایا. اللہ تعالیٰ اس آستانہ پاک نو شاد و آباد رکھے. حضرت استاد الحفاظ جب تک حرف پڑھیا جائے گا انہوں نے دا ثواب جڑا ہے اج بھی جاری ہے قبر دے اندر بھی انہوں دے عمل جڑے نے جاری نے. یہی عرصہ دا پیغام ہے. اللہ تعالیٰ اس آستانے نو شاد و آباد رکھے. وما علیہ